پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر دے رہنے والے اج عید الفطر مذہبی جوش اور جذبے اور اس عزم دی تجدید دے نال منا رہے ہیں کہ سرزمین جموں کشمیر دے اوتے پچھلے 75 سالاں تھی جاری غاصبانہ ناجائز غیر قانونی اور غیر اخلاقی بھارتی قبضے دے خاتمے دے واسطے جدوجہد ہر حال وچ جاری رکھی جا سی۔ اس جدوجہد وچ اج تک 5 لاکھ دے قریب دتی جانے والی عظیم اور لازوال قربانیاں دے نال وفا اور انہاں کو ہر حال وچ پایا تکمیل تک پہنچانا ہر کشمیری دے اوتے فرض بھی ہے اور قرض بھی۔ کشمیری عوام پچھلے 7 دہائیاں تھے بھارتی بندوقاں اور سنگینہ دے سائے وچ عید منا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی صفاقاں دے ہاتھوں قتل و غارتگری بلا جواز اور ماورائے عدالت گرفتاریاں، وحشیانہ تشدد، خواتین دی آبروریزی، خوفناک طرز دے اوتے فوجی محاصرے اور خانہ تلاشیاں ہر دن دا معمول بن چکیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ اج عید الفطر دے مبارک دن بھی بھارتی جبر وچ کسی قسم دی کوئی کمی نہیں آئی۔ کشمیر دے رہن والوں دے واسطے یا کس طرح دی عید ہے کہ جد انہاں دے پیارے بھارت دی دور دراز جیلاں وچ قابل رحم حالت وچ بند ہے، جنہاں کو تمام بنیادی سہولیات محروم رکھیا جا رہا ہے، اس پاداشت وچ کہ وہ تحریک آزادی دے نال کیوں منسلک ہیں۔ پوری آزادی پسند قیادت بھارتی جیلاں وچ پابند سلاسل کیتی جا چکی ہے۔ ہزاراں نوجوان جرم بے گناہی دی پاداشت وچ گرفتار کیتے گئے ہیں، انہاں کو نہ تو رہا کیتا جا رہا ہے اور نہ ہی عدالتاں وچ پیش کیتا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلسل غیر قانونی بھارتی قبضہ کشمیری عوام دے مشکلات وچ اور زیادہ وعدہ کر رہا ہے، جس وچ 5 اگست 2019 تھی بعد وچ کئی گنا وعدہ ہویا ہے۔ کشمیری عوام دے واسطے عید الفطر دا پیغام ہے کہ تحریک آزادی دی کامیابی تک جدوجہد آزادی جاری رکھسن۔ کشمیری عوام دی حقیقی عید اس وقت ہو سی جد آخری بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر دی مقدس سرزمین تھی نکل سی۔ کشمیری عوام اپنی بہادرانہ جدوجہد دے ذریعے پوری دنیا کو یہ آخ چکے ہیں کہ ان دی آزادی دے بغیر کوئی عید نہیں ہے۔